بآواز بلند صلوات برائے خوشنودی محمد و آل محمد بلند صلوات برائے تاجیل ظہور امام زمانہ بلند صلوات مولا تک سلامت رکھے وسدے رہو آباد و شاد رہو رات دیس پہلے تک انہاں کو مکان ڈیون واسطے بیٹھے ہو جنہ دے جندرے لگے تے چابیاں نہ لگیاں آؤ سارے رل کے انہاں کو مکان ڈیون جنہ دیاں قبرہ نال قبرہ نہیں بنیا اوہیں تا ذکر پاک زندگی گزر دی پئی لیکن اس مجلس دا کوئی وکھرا رنگے وکھرے محسوسات جو اس بچے دے ہوتے ہیں وہ تو شہنشاہ باب الہوائی جن لیکن اس بچے دے ہوتے مولا نے اپنا معجزہ ظاہر کیتا ہے اور تاری نگری کو شرف بخشے جائیں جائیں بھی شرکت فرمائی ہے اس مجلس سے جائیں جائیں پڑھی ہے مولا تمام دی حاضری ڈیوٹی قبول و مقبول فرمائے لیکن ایک ہمیں رات دے پہر تھی گئے تے میں اپنی گل بھی کراں توارا بھی میں محسوس تھی جو وکھرے محسوسات نا جو پتہ لگ دا ہے شہنشاہ نے سڈیا ہے وقت دیکھو تو کو محسوس نہیں ہوندہ مالک پاک شہنشاہ باب الہوائز دے صدقے تمام بیماروں کو شفا عطا فرمائے جتنے ٹور آئے ہو جو دلائیں چنے ایک مقاصد اور دعائیں گن کے آئے ہو میری شاہن پورے فرمائے لیکن اپنی دعائیں دے نال انہاں دے وسن دی ضرور دعا کی تھی کرو جنہ دے جندرے لگے تھے چابیاں نہ لبیاں آؤ سارے عزدار رل کے انہاں دے وسن دی دعا کروں جنہ دیاں قبرہ نال قبرہ نہیں بنیاں توڑے ہون تو پاک ویڑا بس پوے پاک ویڑے دا وارث جلدی آوے استغاث سے تم آغاز بیا کریں نا جتنا عزدار بیٹھے ہو مکانی رل کے مکان دے سو پروردگار عالم ہے دکھیاں دیئے دعا ہے پروردگار عالم دکھیاں دیئے دعا ہے پروردگار عالم دکھیاں دیئے دعا ہے پروردگار عالم ہے دکھیاں دیئے دعا دامن دے وچ اساڑے دامن دے وچ اساڑے باجوں دعا دے کیا ہے سائن دا دی مکان پر سلام فرمائے جڑے سید بیٹھے ہو تو سارا لکے ڈاڈی کو مکان دے سو جڑے امتی بیٹھے ہو تو سادات کو مکان دے سو سادات دے غربت دی ابتدا پیا دسینا اسمت دی شہزادی امت دی تھئی سوالی پاسے تے ہاتھ رکھا کے واپس ولی و خالی ہائے پاسے تے ہاتھ رکھا واپس ہے اسمت دی شہزادی امت دی تھئی سوالی پاسے تے ہاتھ رکھا کے واپس ولی و خالی ہے تھیوے انتقام اودا
दुखियां दी दुआ है परवरदिगार आलम दुखियां दी दुआ है विचों खैमियां दे रो रो आबिद को चेंज रहिया शाम गरीब सैनी कम सिन बचे रहिया तर आसुआ तू अज तहीं तर आसुआ तू अज है हर सैन दीदार है परवरदिगार आलम बिस्मिल्लाह सदका दुआ तर आसुआ तू अज तहीं तर आसुआ तू अज है हर सैन दीदार है परवरदिगार आलम हाय हाय यादी दुआ है जेड़े पे औलाद अदादार बैठे हो जय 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 मैं हकीर दी जिम्मे औलाद दी दुआ लईए अज़ादारो दुआ पिया मंगदा सैन दी उजड़ी खाली झोली दा वस्ता बे औलाद अज़ादारां दियां झोलियां बाद हों लेकिन जितने अज़ादार बैठे हो मैं वेण पिया पढ़दा नियाज़ मौला तवज्जो असा रोंदे क्यों आए आज तई है पीगा खाली असगर दी मां झुले दी बचड़े दे चाके चोले लोरी भी है सुने दी हाय बचड़े दे चाके चोले लोरी भी है सुने आज तई है पीगा खाली असगर दी मां झुले दी बचड़े तेरा दी वेले दा सदका दुआ च मंगो सारे अमीन आखो चा रल के जिलों मौला दी पाक जरिए च सब ड्यूटी करो मैं वेण पिया पढ़दा नियाज मौला तवज्जो अब्बास समर बिनते पैगंबर की दुआ का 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 है अब्बास समर बिनते पैगंबर की दुआ का है अब्बास समर बिनते पैगंबर की दुआ का बेमिसल शहंशाह है ज़माने में वफा का है बेमिसल शहंशाह है ज़माने में वफा का अब्बास समर बिनते पैगंबर की दुआ का है अब्बास समर बिनते पैगंबर करबला को ज़हन च रखना है मैं इनके तवज्जो नहीं आदम अब्बास समर बिनते पैगंबर की दुआ का है तुम जाओगे दरिया पे अलमदार बरादर तुम जाओगे दरिया पे अलमदार बरादर है क्या बात तेरे होगा मुज़मा की रिदा का है क्या बात तेरे होगा मुज़मा की रिदा का अब्बास समर पैगंबर की दुआ का सदका भाई सदका अब्बास समर बिनते पैगंबर की दुआ का मैं मरियम दौरा हूँ मेरी छीनो न चादर है मैं मरियम दौरा हूँ मेरी छीनो
بنت پیغمبر کی دعا کا ڈھونڈوں گی کہاں داشت میں عباس بتا دو ہے ڈھونڈوں گی کہاں داشت میں عباس بتا دو ہے جب آئے گا خیام میں طوفان بلا کا ہے جب آئے گا خیام میں طوفان بلا کا عباس ثمر بنت پیغمبر کی دعا کا عباس ثمر بنت پیغمبر کی دعا کا بے بازو علمدار گرے زین سے فیضی ہے بے بازو علمدار گرے زین سے فیضی ہے نا ہوش رہا لیا تو اپنی رضا کا ہے نا ہوش رہا لیا تو اپنی رضا کا عباس ثمر بنت پیغمبر کی دعا کا ہے بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم بھیڑی کا سہارا ہے سلطان بنی ہاشم ہے بھیڑی دا سہارا ہے وہ سلطان بنی ہاشم آگے پردے بچاوے آگے پردے بچاوے نگران بنی ہاشم بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم وہ سلطان وفادی وہ دنیا دا میرا ویر سخی عباس دارین دے وچ بھلا تیوانو ساڈا کہڑا قدار شناس بیبیا دیے حیران ہمیں وہ تک چند ویرو تیوے تورا موت دے پاسے وہ تے تر ونی رہے اسار ونی رہے تھی جنگلا وچ بے آسے سلطان بنی ہاشم اکبر دا جوالا شاہ شبیر جو چیدار اکبر دا جوالا شاہ شبیر جو چیدار ہی گال دہے دل کو ہی گال دہے دل کو وہ ارمان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم اکبر دا جوالا شاہ شبیر جو چیدار ہی گال دہے دل کو ہی گال دہے دل کو وہ ارمان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے غازی جھیں لجپال بھراد ٹرن دے بعد غازی جھیں لجپال بھراد ٹرن دے بعد عزاداروں میری سائن مل مسائب رو رو کہ کیڑے وین کریں دے رہے ہیں بی بی فرمیدن ہے تو جو ناری ہو سردی چادر بھی لٹی نہیں رہی ہے تو جو ناری ہو سردی چادر بھی لٹی نہیں رہی
بھیڑی دے بھیرا بیٹھے ہو جوان عزادار بیٹھے ہو دیدہ کھڑا مکانی عزادار بیٹھے ہو عزاداروں بھیڑی کو بھیراواں تے مان ہوندن غازی جھنڈت پال بھیرا دے چرن دے بعد میری سین وین گڑے کی تے بی بی فرمائے اسا غیرت مرسل ہے پر کے نال تو سارے اسا غیرت مرسل ہے پر کے نال تو سارے اسا غیرت مرسل ہے پر کے نال تو سارے رکھ سر تے رہے آدے رکھ سر تے رہے آدے قرآن بنی ہاشم صدقہ سلطان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے بسم اللہ سلطان او وین سنینا او وین پیا سنینا ہر عزادار دی ہے نکل ویسی عزاداروں ایک گال دا جواب دیو میڈیاں سینی کہندے آسرے تے وطن تو ٹوریان جدا کربلا شام غریباں ہو گئی میری سین دریا دے پاسے گئے کہ کوئی وین کرے دی رہی کیڑے وین بی بی فرمائے دریا ستے آیا ہے ایسا چھوڑ وطن ویرن ہے دریا ستے آیا ہے چھوڑ وطن ویرن ہے کیوں جو ہے وفادار جو ہے وفادار تو آسمان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم بھیڑی دا سہارا ہے سلطان بنی ہاشم میری سین عزادار و بھیرا دی لاش تے وعدہ کر کے گئی حسین ویر اوہ لیول ساں جدہ بھین بھین ہو سی بھیرا بھیرا ہو سی حسین ویر میں تیرے ناہ خون لکڑ نہ دے ساں عزادارو سال دے کلیل جھائیں عرصے دے وچ ملون ازلی کوئی آکھنا پائے گیا ہے حسین حق تے ہاں شام دیاں قیدہ نبھا کے میری سین جدہ کربلائن مظلوم بھیرا دی قبر تے آکے کوئی وین کی تنے نیاز مولا توجہ بی بی آدھی چنویر میں شام دنو کانو تیرا پیغام سنائیا میں شام دی قید نبھائیا شام دنو تیرا پیغام سنائیا میں شام دی قید نبھائیا چنویر میں شام دنو کانو ہے تیرا پیغام سنائیا میں شام دی قید نبھائیا او پڑھ پڑھ کے خطبے چنویر پڑھ پڑھ کے خطبے چلوے ہے باطل دے کسر گرایا میں شام دی قید نبھائیا پیر میں شام دلو کانو ہائے ہائے تیرا پیغام سنائیا میں شام دی قید نبھائیا تنویر میں شام دلو کانو تیرا پیغام سنائیا میں شام دی قید نبھائیا ونا پچھ تو دی معصوم آداز دان چرو دی ڈر گئی ہے کچھ تو دی معصوم آداز دان چرو دی ڈر گئی ہے میں تیری لاڈلی بچڑی نو میں تیری لاڈلی بچڑی آیا چولے دا کفن پوایا میں شام دی قید نبھائیا تنویر میں شام دلو ہائے ہائے تیرا پیغام سنائیا میں شام دی قید نبھائیا شبیر تیرا نازک روے سازش سی شام دے حاکم دی سائن دی
جرات دا فکرہ پیا سنے نا میری سائن وین کیڑا کیتا ہے توجہ شبیر تیرا نا ذکر ہوئے سازش سی شام دے حاکم دی میں او دے شہر دے وچ ویرا میں او دے شہر دے وچ ویرا تیری مجلس کروایا میں شام دی قید نبھایا تنویر میں شام دے لوکانوں تیرا پیغام سنایا میں شام دی قید نبھایا زامن نسل امامت دی عزدار و امام سجاد علیہ السلام دا ہاتھ نب کے مولا امام حسین علیہ السلام دی قبر تے رکھی آئے کوئی وین کیتا ہے کیڑا وین کیتا ہے میری سائن سجاد دے قتل نہ حکم دیتا دربار چ جس دم ظالم نے گردن تے گردن رکھ کے میں گردن تے گردن رکھ کے میں تیرا پتر سجاد بچایا میں شام دی قید نبھایا تنویر میں شام دے لوکانوں تیرا پیغام سنایا میں شام دی قید نبھایا تنویر میں شام دے لوکانوں تیرا پیغام سنایا میں شام دی قید نبھایا شام دیا قیدہ نبھا کے عزدارو جنا قافلہ تسلیم الرضا دا کربلا دی سرحد تے آئے آئے جناب جابر نے ڈٹھائے کوئی قافلہ آندہ پی آئے اندھی دید مولا سجاد تے پئیے قریب آئے آئے قیدی کتوں پہ آندے ہو مولا فرمیدن شام بزرگ ساکے فرمیدن آئے او بھولی شام صدقے صدا بستے رہو عزدار جابر نے فرمائے مجاور جناب جابر نے فرمائے بیمار اتھوں این نگری دے قانون بدل گئے پردہ دار آلے بتائیں جے تیرے پردہ دار ٹر نہیں سکتے واللہ مار کے نامن اے جنگل نہیں ہے جنت ہے عزدار امام سجاد علیہ السلام نے فرمایا مجاور کہندہ حکم ہے ادب دے ہاتھ جوڑے نے سر جھکا کر کے آدھا ہے بسم اللہ الرحمن الرحیم میرے سردار دنائے غازی عباس 1600 میل دی منزل جڑی باغی دی بھین سلی دی رہی ہے عزدارو بھیرا دنا ایڈے ادب نال سنی اس بی بی آدھی مجاور جے تھکا نہ ہوئے تا ایک واری والنا دا سکھینڈا حکم ہے جابر نے والنا دسی آئے 9 واری میری سائن نہ پوچھی آئے 9 واری جابر نہ دسی آئے بی بی آدھی مجاور اپنے سردار کو میری طرفوں ایک پیغام وینڈے جابر آدھا بی بی کیڑا پیغام بی بی فرمیندے نا اپنے سردار کو آنکھ دور دیا وسدیاں بھینی تے ناراض بھیرا کتھی دے جڑا بھین آوے ملکیت وچ نہیں ٹرن دے حکم سنی دے بی بی آدھیوں کو آنکھ میں تا لہ پوسا میری نیک ویسی شادہ رہنے حکم منی دے میں کشام دے ملک سکھا چھوڑے کیے پیدل سفر عباہ نے قدم چاہ کے مولا غازی دے کو لائے روکے آدھے عباس شام تو کوئی پردہ دار آئے ہیں عباس شام تو کوئی پردہ دار آئے ہیں بڑے اداس بڑے سوگوار آئے ہیں عباس شام تو کوئی پردہ دار آئے ہیں عباس شام تو کوئی پردہ دار آئے ہیں عباس شام تو کوئی پردہ دار آئے ہیں جابر آدھائے تیری سرحد تیوار
पर्दादार आए हैं अब्बास शाम तो कोई पर्दादार आए हैं। अज़ादारो भावें जो हुक्म सुना के आया है ना मौला गाजी दी कबर ते बैन बड़ा केड़ा कीता जनाब जाबिर फरमाए हे में लगी दादी में तुरन दे काबिल नहीं है में लगी दादी में तुरन दे काबिल नहीं है में लगी दादी में तुरन दे काबिल नहीं है जी पर्दादार आए हैं। साजे ते मैं दे रख करवाना ले गई और इमाम दा ज़दारो उमल केड़ा साना 25 साल जेड़े जवान बैठे हो मौला दे मातमी बैठे हो अज़ादारो जनाब जाबिर ने केड़ा वैन कीता है आदे जेहा ज़ईफ है ओदे पैगस दसे इमाम दा सन 25 साल कैद विच रहन 1 साल ते जनाब जाबिर पिया दे जेड़ा ज़ईफ है उंदे पाए गस दसे दे हैं जो कोई कैद मुसलसल गुजार आए हैं। अगला मैं तवज्जो जनाब जाबिर ने मैं कीता करबला हल गई है रोके आता है उन्हां दे वैन जे सुनदा ता दे रहे हल वेंदा निभा के आके तो ही हो बाजार आए सदका भाई सदका दिलों में न कर उन्हां दे वैन जे सुनदा ता दे रहे हल वेंदा निभा के आके तो ही हो बाजार अब्बास शाम तो कोई पर्दादार आए हैं। जाबिर दे कोई दूर दा वसदा कह दिए जेड़ा लगदा लग पावे बेमौसमी गुरबत ले जाना कर छोड़िया औखा वो कोई 5 साला दा कम से जेड़ा ओ कहदी दे नाले तलिया ओंदिया इंज जख्मी वा ओदा कदम विठलान महाल जड़े वेले जनाब जाबिर ने आके हाल दिता
مولا غازی دی قبر حل گئی ہے فرمے نے جلدی پتہ کرا جو قوم مسافر ہیں جناب جابر محملہ دے قریب آئے پور دی حالت بٹھی ہے وال جناب غازی دی قبر تے گئی ہے قبر کو ہانا نہ کیا رہے کریم آف دے پاک جناب والا جابر ایک عرض کرے دے اور اب خیر کرے میں پور کو دہدا دل میں ڈال ہے لائے رب خیر کرے رب خیر کرے اور اب خیر کرے میں پور کو دہدا دل میں ڈال ہے لائے کیوں باہک کہہ دیے جہاں بچ رہے کو کربا کرنا مسلے دے اور بیا کیا کارت رومن والا سجاد نہ شکلا دے اور بیا کیا کارت رومن والا سجاد نہ شکلا دے شام تو کوئی پردہ دار آئے ہیں عباس آخر استغاثہ ہے بسم اللہ سارے اٹھیے استغاثہ بار میں آقا میں حضور حسن دلال دہلال ہوئے لاپر حسن دلال دائلان ہوئے جعفر ہے گھن انتقام کی ذلف کار آئے ہیں عباس شام تو کوئی پردہ دار آئے ہیں یا رب الحسین بحق حسین اشف صدر الحسین بظہور الحجت بار لازمت علی محمد دوا صحیبانیان دا فرش زاوی جو ہے قبول فرما انہا دی توفیقات اچ رزق جان مال اچ وسعت برکت عطا فرما جائیں جائیں دام در میں سکنے تعاون کی تے انہا دی توفیقات اچ اضافہ فرما جڑے عزدار بے اولاد نرین عطا فرما جڑے عزدار بے روزگار عطا فرما جڑے عزدار نہ حق ہے دن کا تو رہائی عطا فرما جڑے عزدار مقروض انہوں دے قرض عطا فرما جو بے گھر انہوں کو اپنے گھر عطا فرما کاظم حسین کو المعروف شفا عباس کو میرے اللہ حیاتی علی دراز زندگی عطا فرما ترقیاں کامیابیاں عطا فرما مولا دا پاک ذکر کرن دی توفیق عطا فرما میرے اللہ سا کو حج و زیارات دی سعادت نصیب فرما آج دی مجلس اور روحانیت جنہیں سا کوئی تھا محسوس تھئیے مولا سا کو ساری چاہ اپنی پاک بارگاہ دے ساکو اپنی زیارت نصیب فرما اور اپنی کولوں پرسے دی عزداری دی توفیق عطا فرما میرا مالک خالق اللہ جتنے عزدار تو رہے ہیں جو دل ہیں جنہیں ایک مقاصد اور دعائیں رکھ دیں تیری ذات بہتر جان دی درجہ قبولیت عطا فرما حاضرین دے اور بانیان دے جتنے بزرگان مرحومی دنیا جہاں تو ٹر گئے انہوں نے درجات بلند فرما مجلس کا ثواب انہوں نے اوپر خدو کو پہنچا ساری پہلی تے آخری دعا سارے بار میں آقا دے جلد ظہور فرما ان قابل بنا امام دی زیارت شفاعت اور معرفت نصیب ہوئے رب صلی اللہ علیہ محمد و آل محمد برخاندان جناب سیدہ